بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے دنال اس دے جمال وانگو اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے او دنال فوز و فلاح دیاں صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے فوز و فلاح دیاں صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے او کریم المزاج کرے دلائیں تراج او کریم المزاج کرے دلائیں تراج کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال کنڈے وچھاوڑ ویری ہس کے بلاوے سونا کنڈے وچھاوڑ ویری ہس کے بلاوے سونا دشمنا دیاں دھیاں نویں چادراں پواوے سونا دشمنا دیاں دھیاں نویں چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سجدے کرندہ خایا رب نو منندہ خایا امت پیچھے سونا منتاں کرندہ خایا اس امت پیچھے سونا منتاں کرندہ خایا ایتے کرم کماوی میری امت بچاوی ایتے کرم کماوی میری امت بچاوی کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال
مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتے۔ میری مراد اس مسجد دی، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم بھائی طلحہ گجر صاحب اور اس ادارے دے استاذہ اکرام، علاقہ برد علماء، اللہ تعالیٰ تمام دی حاضری، محنت، محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ میرے تو پہلے میری جماعت دے نامور علماء، میری جماعت دا سرمایہ تواڈے سامنے بڑی ہی قیمتی معروضات عرض کر چکے ہیں۔ میں جو چند معروضات اس احباب دے سامنے عرض کرنا چاہنا، انتہائی توجہ نال سماعت فرماؤ۔ دنیا اندر ہر انسان اپنے دل اندر بہت ساری خواہشات رکھدا ہے، بہت ساریاں ساڑے دل اندر جائز اور ناجائز تمناواں ہوندی۔ سب تو پہلے ذہن وچ رکھو، خواہش اور حسرت جائز ہونی چاہیے اور اچھی ہونی چاہیے۔ پھر ان اپنی خواہشات نو پائے تکمیل تک پہنچان واسطے اسی بڑی ہی محنت کرنے ہیں، بڑی تگودو کرنے ہیں۔ اچھی اور نیک خواہش رکھنا کوئی بات نہیں، ضرور ہونی چاہیے۔ بنیادی طور تے اصول ذہن وچ رکھ لو، اللہ تعالیٰ نے جو تواڈے مقدر وچ لکھیا ہے لبنا تانوں ہوئی، او تسی جائز طریقے نال حاصل کر لو یا ناجائز طریقے نال حاصل کر لو۔ اسی اپنی خواہشات دی تکمیل واسطے اکثر ناجائز رستے اختیار کرنے ہیں، سودی کاروبار، رشوت، حرام اشیاء دا کاروبار، یا پھر ڈکیٹیاں کرن لگ گیا، چور بن گیا، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن لگ گیا، دنیا کمان واسطے، خواہشاں پوریاں کرن واسطے۔ پھر وہی بات، لبنا وہی ہے جڑا اللہ نے لکھے ہے۔ کسے تے ظلم کر کے، زیادتی کر کے، چور ڈکیٹ بن کے تسی ایک ٹکا ود نہیں لے سکتے جڑا اللہ تواڈے کھاتے لکھے۔ اچھا، اپنے دل دیاں نیک خواہشات دی تکمیل واسطے جائز طریقے بھی موجود نے، جائز راستے بھی موجود ہیں۔ او دے واسطے دو تین چیزاں ذہن وچ رکھو۔ تھوڑے دل وچ جائز نیک خواہشات نے، تسی انہاں نوں پایا تکمیل تک پہنچانا چاہندے ہو، تو اپنی خواہشات اپنے رب دے سامنے رکھو، اللہ تعالیٰ کو سوال کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اس قدر تنبیہ فرمایا تواڈی جُتی دا تسمہ بھی گم ہو جائے تے تسی او دا سوال اللہ کو کریا کرو۔ اللہ تعالیٰ دین تے قادر، اللہ دے خزانے چ کیڑی کمی، لہذا جائز رستہ اختیار کرو، اپنے رب کو منگیا کرو، سوال کرو۔ اللہ خالی نہیں موڑدا اپنے بندے۔ دوسرے نمبر تے نیک لوگاں کولوں، اولیاء اللہ کولوں اپنے حق وچ دعاواں کرایا کرو۔ اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نوازے۔ تے اللہ دا ولی او ہوندا ہے جڑا اللہ تے اللہ دے رسول دا فرما بردار ہوئے، قرآن و سنت دی پیروی کرنے والا ہے۔ نیک لوگاں کو دعاواں کرایا کرو، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا سی، اے میرے یار عمر، ایک میرا چاہن والا، ایک میرا دوست،
اویس نامی انسان ہے، کرن قبیلے نال دا تعلق ہے، اگر تیری زندگی چ تیری او دے نال ملاقات ہو جائے تو دے کول اپنے حق چ دعا کرائیں، اللہ تعالی اس نال اتنا پیار کر دینے کہ وہ قسم چوک کے کسے معاملے چ کہہ دے اللہ ان دی قسم نو پوریاں کر دے۔ اللہ دے ولیاں کولو دعاواں لو۔ تیسرے نمبر تے اپنے والدین کولو دعاواں لو، ماں باپ نال اس نے سلوک کرو، امی ابو کولو دعاواں لو۔ بڑے بڑے کروڑاں پتی لوگاں نال ملاقاتاں ہوندیاں، حاجی صاحب اللہ تانوں بڑا ہی نوازیا ہے، تے حاجی رو کے کہندا مولانا کدی میں فروٹ دی ریڑھی لاندا سی، کدی میں مزدوری کریا کردا سی۔ اچھا جی تے انہاں کچھ کتھوں آیا؟ کہندا ہے میری ماں دیاں دعاواں لگ گئیاں، اے میرے باپ دی دعا دا ثمر ہے جو میں اس مقام تے پہنچ گیا۔ اور ویسے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے وچوں جیڑا بندہ چاہندا ہے اللہ میری عمر وچ بھی برکت پا دے، اللہ میرے رزق وچ بھی برکت پا دے، انہوں چاہیے صلہ رحمی کرے۔ صلہ رحمی دے سب تو بڑے حقدار تواڈے والدین، اور ایک حدیث ہے تے بالخصوص فرمایا والدین نال اس نے سلوک کرے۔ اگر چاہندا ہے کہ اللہ عمر وچ برکت پائے اور رزق وچ برکت پائے، دلی خواہشات نو پوریاں کرنا ہے تے ماں باپ دا ادب و احترام، ماں باپ دی عزت، ماں باپ نال اس نے سلوک کرو۔ انہاں کول دعا مانگو، امی جی میں کم کرنا چاہنا دعا کرو، ابو جی میں کم کرنا چاہنا تسی میرے واسطے دعا کرو۔ پائیو کسے دی قبول ہوئے یا نہ ہوئے پر اللہ دی قسم ہے باپ دی دعا اولاد دے حق کے چلا رد کردہ ہی نہیں۔ دعاواں لو والدین کو، نیک خواہشات دی تکمیل ہو جائے۔ اچھا یہ بھی بڑے خوش نصیب نے جنہاں واسطے اولیاء اللہ دعاواں کرن، یہ بھی بڑے خوش نصیب نے جنہاں واسطے والدین دعاواں کرن۔ انہاں دے بارے تہاڈا کی خیال ہے جنہاں واسطے میرا محبوب پیغمبر آپ دعاواں کرے، جنہاں نو کملی والے نے آپ دعاواں دتیاں نے رحمت تے برکت والیاں؟ تسی جاندے ہو بڑے ایسے خوش نصیب جے جنہاں واسطے برکت تے رحمت پریاں دعاواں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ کی تیاں، اور ساڈا یہ عقیدہ ایمان ہے جنہوں میرے نبی دیاں برکت پریاں دعاواں لب گئیاں اللہ تعالیٰ نے اندہ بیڑا بنے لا چھڑے۔ محبوب دیاں دعاواں بڑیاں برکت۔ آؤ آج دی اس نشست دے اندر اپنی جائز خواہشات نو پایا تکمیل تک پہنچان واسطے جتھے باقی کام کرنے نے اتھے اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں بھی حاصل کرنی ہیں۔ تے نبی پاک دی دعا لب گئی تے یاد رکھو اللہ تعالیٰ رنگ لا دینے گے۔ محبوب دیاں دعاواں بڑیاں قیمتی دعاواں۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو اللہ دے قرآن تے نبی پاک دی دعائے رحمت کیڑے خوش نصیباں نو ملے گی۔ آج دے دور وچ بھی تسی نبی پاک دی دعا حاصل کر سکتے ہو۔ میں انشاءاللہ دو چار عمل ایسے ہی تواڈے سامنے عرض کراں گا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم۔ فرمایا سونیا محبوبہ اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکات لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو، انہاں نو اللہ دے رستے اندر صدقہ کرن دی ترغیب دیو۔ فرمایا جدوں اے لوگ اپنے مال دی زکات دین گے، فصلاں دا عشر دین گے، اللہ دی راہ اندر صدقہ خیرات کرن گے، اللہ فرماندے نے تطہرہم وتزکیہم۔ فرمایا رب العالمین انہاں دے مال نو پاک کر دے گا، اللہ تعالی انہاں نو پاکیزہ روزی عطا کرن گے،
کی سمجھ آئی؟ جڑا بندہ اللہ دے رستے چ مال خرچ کردا ہے اللہ تعالی او دے مال چ کمی نہیں آن دیندے بلکہ رب العالمین او دے مال چ برکت پا دیندے نے۔ اللہ اکبر۔ جڑا بندہ اپنا مال رب دے رستے چ لٹائے اللہ اون دے مال چ گھاٹا نہیں پین دیندے بلکہ اون دے مال نو اللہ پاک کر دیندے نے، پاکیزہ روزی عطا کر دینے۔ اللہ اکبر۔ اس واسطے ویریو اپنا مال اللہ دے رستے چ خرچ کریا کرو، اپنے مال دی زکات نکالیا کر، اپنی فصلاں دا عشر ادا کریا کر، صدقہ کرنے والا بن جا، پہلا فائدہ تے ہوئے گا اللہ اکبر مال پاک ہو جائے گا، اللہ برکت پا دیں گے۔ دوسرا فائدہ کی ہوئے گا اللہ فرما دینے تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم۔ فرمایا سونیا جدوں یہ لوگ زکات دے دین پھر انہاں واسطے دعاواں کرنیاں نے، رحمت والیاں دعاواں، برکت والیاں دعاواں، مغفرت والیاں دعاواں، کامیابی والیاں دعاواں۔ ان صلاتک سکن لہم۔ محبوب سونیا تہاڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں، تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث برکت بن جان گیاں، باعث رحمت بن جان گیاں، باعث کامیابی بن جان گیاں۔ میرے پیغمبر دیاں دعاواں حضرات محترم ذرا غور کرو نا، اللہ تعالی کس نبی نو حکم فرما رہے نے؟ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ اس نبی نو کہہ رہے نے جنہوں اللہ نے جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجیا ہے۔ یار جڑی ہستی جہانہ واسطے رحمت للعالمین بن کے آئی ہے، وہ ہستی جدوں دعا کرے گی کتنی محبت نہ کرے گی، اللہ اکبر ذات محترم کتنی اخلاص نہ دعا کرے گی اپنی امت واسطے۔ اللہ اس نبی نو کہہ رہے نے، اللہ دا قرآن کہیں گے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین اس پیغمبر نو کہہ رہے نے جیڑا نبی امت دا غم برداشت نہیں کردا، امت دا دکھ برداشت نہیں کردا، حریص بن کے آیا امت واسطے، فکر لے کے آیا ہے، اللہ اکبر امت دا حریص بن کے آیا ہے۔ 470 دے رہن والے ہو، یہ دو نواں توان والے مسلمان بھائیو، اسی چنگی طرح جان دے جے حریص ہر بندہ ہی ہوندا ہے۔ حرص میرے دل وچ بھی موجود ہے، حرص تواڈے دل اندر بھی موجود ہے، مگر ساڈی حرص ہو رہے اللہ دے نبی دی حرص اور سی۔ ساڈی حرص کی ہے اسی اللہ کو دعا کران گے، کوٹھی دا سوال کران گے، گڈی دا سوال کران گے، بینک بیلنس دا سوال کران گے، پلاٹاں دا سوال کران گے، جانوراں دا سوال کران گے، اللہ اکبر اچھے کاروبار دا سوال کران گے، مگر میں قربان جاواں جس ہستی نو اللہ کہہ رہے امت واسطے دعاواں کرنیاں نے، اس نبی نے رب کو نہ نوٹ دا سوال کیتا، نہ ووٹ دا سوال کیتا، نہ جائیداد دا سوال کیتا۔ میرے پیغمبر نے جدوں بھی اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی، اس امت دی مغفرت واسطے کیتی، اس امت دی بخشش واسطے کیتی، اس امت دی بہتری واسطے کیتی، اس امت دی بھلائی واسطے کیتی۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر حریص بن کے آئے نے، محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں۔ امت میری کو خدایا معاف کر دے، اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ میرے
میرے پیغمبر جدوں اللہ کو سوال کیتا امت دی بہتری دا سوال کیتا ہے حضرات محترم اتنا شفیق پیغمبر ایڈا مہربان پیغمبر رؤوف الرحیم پیغمبر اللہ فرماندے نے بہا وصلی علیہم سنیا امت واسطے دعاواں کرنیاں نے ان صلاتک سکن لہم تواڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ مند ثابت ہون گیاں آؤ ہن توجہ کریا جے کتنیاں مفید میرے پیغمبر دیاں دعاواں کتنیاں عظمت والیاں دعاواں کتنیاں بابرکت دعاواں حدیث پاک کے چاندا ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرات محترم کون سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرات محترم میرے پیغمبر کو آئے کہنے لگے اللہ دے نبی جی میرے دل دی بڑی تمنا ہے میرا بڑا شوق ہے میرے دل دی لگن ہے اللہ اکبر کی شوق ہے تیرا سونیا میرا دل کردا ہے میں تہاڈیاں حدیثاں یاد کریا کراں میں تہاڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا حدیثاں دا عالم بننا چاہنا پر اللہ دے نبی جی میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں یاد نہیں رہندیاں اللہ دے نبی شوق بڑا ہے حدیثاں یاد کرن دا اے سونیو ویرو گل شوق دیے گل اپنے اپنے مقدراں دیے نوجوان بھائیو 470 دے رہن والےو صحابی رسول دا شوق کیڈا پیارا اج ساڈے بھی شوق بڑے نے پر ساڈے شوق بڑے عجیب نے سانو شوق نے فلماں ویکھن دے سانو شوق نے ڈرامے ویکھن دے سانو شوق نے گانے سنن دے سانو شوق نے چوکاں چ کھڑے ہو کے لنگن والیاں لوکاں دیاں بیٹیاں دے انتظار کرن دے پر نہ سنیا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے شوق بڑے پیارے سن کاش تیرا میرا شوق بھی انج دا بن جائے اللہ اکبر ویریو انج دے شوق بناؤ قرآن پاک نو یاد کریا کرو نبی پاک دیاں حدیثاں یاد کریا کرو نوجوان بھائیو ایک مشورہ دین لگا وا اے تسی جنے طالب علم میرے سامنے بیٹھے جے سکولاں کالجاں چ چھٹیاں ہون والیاں نے ان قریب حضرات محترم انہاں دناں نو ضائع نہ کریا جے سیر و تفریح اندر انہاں دناں نو جناب پارٹیاں اندر تے گھومن پھرن ضائع نہ کریا جے یادا نہیں تے جناب دن دے اندر کوئی 2 گھنٹے دیا جے قاری صاحب نو آیا جے مسجد ہاضا دے اندر والی صاحب نو کہا جے مولانا مینوں نماز دا ترجمہ یاد کرا دیو مینوں نماز جنازہ دیاں دعاواں یاد کرا دیو مینوں دسو نا صبح شام دے اذکار کی نے مینوں پڑھاؤ نا اللہ اکبر رب تو جناب اللہ رب العالمین دی پناہ حاصل کرنے واسطے کڑے کلمات بولنے نے مینوں قرآن پاک دے 2-4 پاریاں دا ترجمہ یاد کرا دیو مینوں کم از کم نبی پاک دی کوئی 100 حدیث یاد کرا دیو ان ضائع نہ کریا جے اس وقت نو غنیمت جانیا جے غنیمت جانیا جے کدی انج دا بھی شوق بنا لے کدی انج دا بھی اپنا ذوق بنا لے میرے او بزرگو انہاں دناں چ اپنی اولاد دے دن ضائع نہیں کرنے انہاں بچیاں نو دین والے پاسے لانا ہے انہاں بچیاں نو قرآن والے پاسے لانا ہے انہاں بچیاں نو نبی پاک دی حدیث والے پاسے لانا ہے ایسا نہ ہوئے انہاں بچیاں نو تسی دین تو دور ہی رکھو دنیا دیاں ڈگریاں تے دنیا دیاں یونیورسٹیاں دے اندر ہی کمائی پھرو ایسا نہ ہوئے میرے بزرگا تم مر جائیں تے تیرے پتر نو تیرے واسطے دعائے مغفرت ہی کوئی نہ آندی ہوئے تم مر جائیں تے تیرے پتر نو اینا جملہ بھی نہ آوے ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب تم مر جائیں تے تیری بیٹی نو اینی گل دا بھی پتہ نہ ہوئے رب ارحمہما کما ربیانی صغیرا کوئی ایک انج دا ضرور بنا اپنی اولاد وچوں ادارہ تیرے گاؤں اندر موجود ہے مسجد تیرے کول موجود ہے بھیجو اپنے بچے تے قرآن دے قاری بناؤ بھیجو اپنیاں بیٹیاں نو اللہ اکبر دین پڑھا لو اپنیاں بچیاں نو تے بیٹیاں نو عالم بنا لو تسی مر جاؤ دنیا چھڑ کے جاؤ تے تہاڈا بیٹا تہاڈا جنازہ پڑھان دے قابل ہوے میری ماں تو مر جائے تے تیری بیٹی نو تینوں غسل دینا آندا ہوے اللہ اکبر انج دے تے بن جو نا یار اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہویا ہے میں کئی مرتبہ اپنی گفتگو دے اندر ایک گل دس چکیا ہاں میں ایک جناب دیہات دا رہن والا تے میرے ابو جی بڑی محنت مزدوری کر کے مینوں دین والے پاسے لایا مگر دادی سے نعمت دے طور تے دسن لگا اگر میرے والد محترم مینوں مشکلات دے باوجود دین والے پاسے لا گئے تے میری زندگی دی ایک تقریر بھی انج دی نہیں ایک جلسہ بھی انج دا نہیں ایک خطبہ بھی انج دا نہیں ایک نماز بھی انج دی نہیں جدی اندر میں اپنے ابو واسطے دعاواں نہ کردا ہاں اپنی امی واسطے دعاواں نہ کردا ایک تا انج دا بنا
جا تو مر جائے تے کہندا پھر ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ایک تینج دا بنا جا، اوے اپنی گڈی دا بڑا خیال ہی، اپنی کوٹھی دا بڑا خیال ہی، اپنی زمین دا بڑا خیال ہی، اپنے بینک بیلنس دی بڑی حفاظت کرنا ہے، اپنی اولاد دا بھی خیال کریا کر، اپنے بچیاں دا بھی خیال کریا کر، انہوں بھی دین والے پاسے لا کے جا۔ تو مر جائیں تے واسطے اکاؤنٹ بن جاون، تو مر جائیں تیرا بینک بیلنس بن جاون، تو مر جائیں دنیا دیاں کوٹھیاں تے گڈیاں تے کاراں تے دنیا دے زیب و زینت تیرے نال نہیں جانے، تینوں انہاں فقیراں والا چوڑا پوا کے مٹی دے سپرد کر دینا، تے جنہاں نوں دین پڑھایا ہی نہیں انہیں دعاواں کتھوں کرنیاں نے۔ اللہ اکبر، حقیقی تیرا سرمایہ تیری اولاد ہے، اینوں قاری قرآن بنا جا، اینوں عالم دین بنا جا۔ تو مر جائے گا تے تیرا پتر تینوں دعاواں وچ یاد رکھے گا، اللہ تعالیٰ تیرے جنت درجات بلند کر دین گے۔ اللہ اکبر، کوئی انج دا بھی اکاؤنٹ کھول جا جڑا قبر وچ بھی تیرے کام آوے، جڑا حشر وچ بھی تیرے کام آوے۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے، شوق اچھے بناؤ، شوق اچھے بناؤ۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ شوق بڑا پیارا لگے آیا ہے۔ اللہ دے نبی جی تواڈیاں دی حافظ بننا چاہنا، آج تے جناب اسی ٹائم دین نو تیار نہیں۔ صحابہ دی کیفیت کیے، مسجد نبی دی اندر بھوک دی وجہ کر کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بے ہوش ہو کے خشی کھا کے گر جایا کردے سن۔ صحابہ فرماتے نے اندھیرے اندر اسی انہاں دے اوتے پیر رکھ کے چل جاندے، بعد دے پتہ لگدا ہے تے ابو ہریرہ گرے پے سن، کعبے لئی یار مزدوریاں بھی کر سکدے سن، مگر نہیں مسجد نبوی دے وچوں جاندے نہیں کتے نبی پاک کوئی حدیث ارشاد فرمان تے میں محروم ہی نہ رہ جاواں سنن تو۔ اتنا شوق ہے حدیثاں یاد کرن دا، تے میرے کریم آقا نے دعا فرمائی، اللہ میرے ابو ہریرہ دا حافظ مضبوط کر، اللہ ابو ہریرہ نو حدیث دا حافظ بنا دے۔ ان صلاتک سکن لہم، میرے نبی دی دعا دا ثمر پتہ کی نکلیا 470 والے ہو، سمندری والے ہو، میرے کریم آقا دی دعا دا ثمر لبیا۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر تانوں کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا۔ دعا میرے نبی دی دعا دا ثمر ہے، میرے پیغمبر دی دعا دا ثمر 5000 تو زائد حدیثاں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے بیان کیتیاں نے۔ ان صلاتک سکن لہم، ایڈیاں قیمتی دعاواں میرے پیغمبر دیاں۔ ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر کو آئے، اللہ دے نبی جی میں ماڑا بندہ، میں غریب بندہ، اللہ دے نبی جی تھوڑیاں جی میرے کو کھجوراں نے، دعا کرو نا اللہ تعالی نہ کھجوراں وچ برکت پا دے وے، اللہ رحمت کر دے وے۔ میرے کریم آقا نے کھجوراں پکڑیاں انج سامنے رکھیاں، تے آقا علیہ السلام نے دعا فرمائی، اللہ اکبر، برکت والی دعا کی تھی۔ میرے پیغمبر نے رحمت والی دعا فرمائی۔ آقا فرماندے نے ابو ہریرہ اے کھجوراں پکڑ لے، اپنے توشہ دان وچ پا لے، اپنے تھیلے وچ رکھ لے، تے ایک گل میری یاد رکھ، جدوں تینوں ضرورت بن جائے بسم اللہ پڑھ لینی ہے، کھجوراں جنی ضرورت ہوئے کڈ لینیاں نے، اکو واری ساریاں باہر نہیں کرنیاں، تھیلا خالی کر کے نہیں جھاڑنا، بس جنی ضرورت ہوئے اونیاں کرنیاں، استعمال کرنیاں نے۔ جی اللہ دے نبی میں جی کرانگا۔ اور ویکھیا جے میرے نبی دی دعا دا ثمر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے لوگو میں نبی پاک علیہ السلام دی دعا والا تھیلا اپنے نال نہ رکھدا، فرماندے نے جنی ضرورت بڑدی میں کھجوراں بسم اللہ پڑھ کے کڈ لیندا، آپ بھی کھاندا، گھر والیاں نوں بھی کھواندا، بلکہ لوکاں وچ صدقہ بھی کردا، کلواں دے حساب نال صدقہ کیتا۔ ایک دن نہیں، 2 دن، مہینے، ہفتے دی گل نہیں، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رحلت فرما گئے۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا، آپ نے 2.25 سال خلافت کی تھی۔ فرماندے نے نہ 2.25 سالاں دے اندر کھجوراں میں آپ بھی کھاندا رہیا، میں لوکاں نوں بھی کھواندا رہیا، میں صدقہ بھی کردا رہیا۔ اللہ اکبر، حضرت محترم، حتیٰ کہ حضرت صدیق اکبر
اکبر بھی وفات پا گئے رضی اللہ تعالی عنہ. سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دا دور خلافت آیا. آپ نے 10 سال خلافت کی تھی. انہاں 10 سال اندر میرے ابو ہریرہ فرماتے میں آپ بھی کھجوراں کھاندا رہا, میں لوکاں نوں بھی کھواندا رہا, حتیٰ کہ میرے فاروق اعظم بھی جام شہادت نوش فرما گئے رضی اللہ تعالی عنہ. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دور آیا. آپ نے 12 سال خلافت کی تھی. انہاں 12 سالاں دے اندر میرے ابو ہریرہ فرماتے کھجوراں میں آپ بھی کھاندا رہا, میں لوکاں نوں بھی کھواندا رہا, میں صدقہ کر دیا لوکاں دے اندر. میری عادت بن گئی سی میں تو شادان برکت والا اپنے کندھے نال لٹکا کے رکھدا, گھر نہیں سی رکھدا کتے برکت والا تھیلا گم نہ ہو جاوے. فرماتے نے کندھے دے نال ہی رکھدا. ایک دن میں چہل قدمی کردا پیاں تے آواز دین والے آواز دتی, ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے تے مدینے اندر نبی پاک دے دورے داماد نو شہید کر دتا گیا ہے. فرماتے نے میں سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ غم اندر مدینے ول دوڑ لا دتی ہے. سن کے مدینے ول دوڑدا رہا وا, رستے چ میرے کول تو شادان گر گیا, گم ہو گیا. میں بڑا تلاش کیتا مینوں لبیا کوئی نہیں. میرے ابو ہریرہ فرماندے نے مینوں ویر عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے تے مینوں تو شادان گم ہون دا دکھ بھی بڑا ہے. فرماندے نے لوگو قسم کائنات دے رب دیے او تو شادان برکت والا نبی پاک دی دعا والا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں اجے بھی نہیں سی مکیاں. اتنی برکت علی میرے نبی دی دعا ان صلاتک سکن لہم. ایک کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ, کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمر او رب نو مناوندا رہیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا. اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں, اس دے اخلاق تو جاواں قربان میں. بیریاں تھلے چادراں وچھاوندا رہیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا. اللہ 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 اکبر. توجہ کرے آجے غور کرے آجے. صحیح بخاری دی ایک حدیث تانوں سناواں. سیدنا حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے صحابی کوفے دے علاقے دے رہن والا ہے, غریب بندہ ہے پر تاجر بڑا سیاںا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے آقا علیہ السلام نو آ کے سلام عرض کیتا تے میرے پیغمبر فرماندے نے عروہ مینوں پتہ لگے یار تو تاجر بڑا سیاںا ہے, تجارت بڑے اچھے انداز نال کرنا ہے. فرمایا اللہ دے نبی جی تسی حکم فرماؤ. تے میرے پیغمبر نے 1 دینار دیتا. گل بڑی سنن والی جے. 1 دینار دیتا آقا علیہ السلام نے. فرمایا عروہ جا بازار اندر تو تاجر سیاںا ہے, اے دینار دی ایک بکری تے میرے واسطے لے کے آنا. حضرت عروہ رضی اللہ عنہ چلے گئے بازار اندر. اے او تاجر جا رہا ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھے. اسی تے اونوں چنگا سمجھنا نا جڑا گیڑا دین دا بہتا ماہر ہوئے, فراڈ کرن دا بہتا ماہر. اے بڑا تگڑا تاجر, ایک آدھا چنگا تاجر ہے, او گندا تاجر ہے. تجارت بڑا اچھا شعبہ ہے. تجارت کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ ہے. اور آپ نے فرمایا جڑا بندہ امانت داری نال ایمانداری نال تجارت کردا ہے قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں 2 انگلاں نال. تجارت اچھے انداز نال کرے گا, بے ایمانی نہ کریا کر. تجارت فراڈ کر کے دھوکا دے کے تو سمجھدا ہے بھی میرے تو بڑا چلاک ہی کوئی نہیں. کوئی نہ پوچھے, رب تینوں ضرور پوچھے گا. اللہ نے سوال کرنے نے پوچھ لو علماء کو مال کتھوں کمایا سی تے مال کتھے لایا سی. اللہ نے پوچھنا جے قدم جما کے, ہلن نہیں دینا. رب دسنا پے گا میں کیڑے ذریعے کمایا, رشوت دے ذریعے, سود دے ذریعے, فراڈ دے ذریعے. اللہ نو دسنا پے.
حضرت عروہ رضی اللہ تعالی عنہ اے سیانا تاجر جا رہا ہے، میرے نبی نو چنگا تاجر آکھیا، بازار گئے نا، محدثین نے لکھیا ہے انہیں ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں، 2 بکریاں رستے چ واپس آ رہے نے، ایک بندہ کہندا یار بکری بیچنی ہے، کہندا جی ایک بکری بیچ لواں گے، انہاں نے سودا طے کیتا، 1 دینار دی رستے چ ایک بکری بیچ دتی، دینار بھی لے لیا، بکری بھی لے لئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے، لو سونےو دینار بھی لے لو تے بکری بھی لے لو، مزہ نہیں آ گیا تجارت دا؟ نبی پاک تعجب وچ آ گیا، فرمایا عروہ تینوں تے ایکو دینار ہی دیتا سی تے توں بکری بھی تے دینار بھی، اے کیویں؟ مطلب بھی کسے دی کھول کے تے نہیں لے آیا، ویسے ہی ساڈے منڈے پروگرام بنا رہے ہوندے نے 4-5 رل کے، اوئے دعوت نہ پکائیے، کی کھانا ہے؟ بکرا، آنا کتھوں؟ راتی کسے دا کھول لواں گے، حرام کھاندے ہو حرام۔ تانوں پتہ ہے ساڈے معاشرے چ بیماریاں کیوں عام ہوئیاں؟ ڈاکٹر تے کہندے نا جی او جی کھانا پینا اگے پیچھے ہو گیا، ٹائم ٹیبل سیٹ نہیں، نیند پوری نہیں، یہ بھی اپنی جگہ تے ہون گے۔ بڑی وجہ بیماریاں دی تانوں دساں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالی نے سب نالوں زیادہ شفا حلال دے لقمے چ رکھی، تے جنہیں کھانا ہی حرام ہے انہوں بیماریاں ہی لگنیاں نے۔ پھر 3 سال دے بچے جڑے نے وہ شوگر دے مریض ہوئے پے، رزق حلال کھایا کر۔ اسی نبی پاک فرمایا کیویں لے کے اسی پوچھ دے ہی نہیں، بیٹی جاندی ہے کالج سمندری پڑھن واسطے، انہوں کدی نہیں پوچھا بھی بیٹا میری انی حیثیت نہیں میں تینوں 10,000 دا سوٹ لے کے دیاں، تو 35,000 دا لہنگا کتھوں لیندا ہے؟ میری تینی پسلی نہیں کہ میں تینوں 30,000 دا موبائل لے کے دیاں تے توں جناب ₹1,00,000 دا موبائل لیندا، کتھوں آیا؟ میری عزت تے غیرت دا جنازہ تے نہیں کڑھا دیتا، پوچھ دے ہی نہیں، سوال ہی نہیں کر دے۔ آنا انہیں 3 بجے سی کر آئی رات 8 بجے، کی ہویا جی؟ ماں نے تھوڑا جا پوچھا کتھوں سہیلیاں نہ لیٹ ہو گئے، خیال کر پتہ کر انہیاں سہیلیاں دا تیرے سیرے چ مٹی نہ پہ جائے، اپنی عزت دا دفاع تو خود کرنا ہے، کون پیرا دے گا اولاد تے؟ حضرت موسیٰ علیہ السلام نے انہوں جوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پیا نا، وہ وقت تو پہلے کر چلیاں گئے، بکریاں بھی رجیاں، حالاں فائدہ ہے تیاں بھی ٹائم نال گھر آئیاں تے بکریاں بھی رجیاں۔ مفسرین نے لکھیا ہے باپ نے کہا مینوں جلدی دسو چھیتی کیویں آئیاں گے، جنہوں پتہ ہوئے کہ میں اپنی عزت دی حفاظت کر دیں، اسی پوچھ دے ہی وہ پتر جوان ہویا نواں اپلائیڈ فار موٹر سائیکل 125 لئی پھردا، کتھوں آیا؟ وہ ایویں کہانی سنا دیندا، تانوں نہیں پتا ابا جی تہاڈے پتر دی نوکری لگ گئی، کتھے؟ نویں کمپنی آئی، تنخواہ کتنی؟ 2 لاکھ، پورے محلے نوں دسدا منڈے دی 2 لاکھ تنخواہ لگی، تے پتہ نہیں اینے کرتوت والا ہے بھی ہے، اس قابل بھی ہے بھی 2 لاکھ تنخواہ نوں لبے۔ گلیں چاہ گئے ہیں تو لوگاں نوں ہی دس رہے ہیں، پتہ ادوں لگدا ہے جدوں پولیس والے ڈالے چھڑدے نے، کی ہویا جی؟ انہاں کہا 20 ڈکیٹیاں تے 4 بندے مارے نے انہیں، اے نویں کمپنی آئی ہو۔ کون پیرا دے گا اپنی اولاد تے؟ پتر نو کون سمجھائے گا؟ ویکھیا کر کیسے لوگاں کول بیٹھدا ہے، کنہاں دی مجلس اختیار کردا ہے، پوچھ دے ہی نہیں، سوال ہی نہیں کر دے۔ واہ سونیا پیر ہوے انج دا ہوے، راہبر ہوے انج دا ہوے، لیڈر ہوے انج دا ہوے، فرمایا اور واہ کتھوں لے کے آیا ہے؟ اے سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، دشمنان نے بھی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو، کملی والے دا کردار ویکھو، سونی اکھیاں تمہارے ستارے، چن انگلی دے من دا اشارے، چن انگلی دے من دا اشارے، مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو، مسکراوے تے چانن کھلارے،
مکڑے دے انوار ویکھو بے زبانہ نو کلمے پڑھائے اچے سر نیویاں دے کرائے اچے سر نیویاں دے کرائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطغا دا دربار ویکھو گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطغا دا دربار ویکھو اللہ اکبر میرے نبی نے پوچھے اور واقعی میں لے کے آئے اللہ دے نبی دھوکھا فراڈ نہیں کیتا کسے نال تسی آپ آکھیں میں سیاںا تاجر ہاں میں گیا میں 2 بکریاں سارا واقعہ بیان کیتا آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں نے کیڑیاں کیڑیاں فرمایا ایک تو تاجر سیاںا ہے دوسرا بندہ امانتدار ہے امانتداری قادے چ وکھائی ایک بکری لین نبی پاک بھیجیا سی 1 دینار دے کے او بکری بھی لے آئے دینار محنت نال کمایا سی او بھی لے کے آئے امانتدار بندہ ہے اللہ اکبر میرے پیغمبر خوش ہو گئے کہ صحابی کہندا اللہ دے نبی جی گل چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو دعا صحابی جاندا ہے ان صلاتک سکن لہم محبوب دی دعا لب گئی رب نے رنگ لا دینے نے اللہ اکبر آقا جی دعا دیو تے میرے آقا نے برکت دی دعا دیتی اللہ سونیا میرا عروہ سیاںا بندہ ہے چنگا تاجر ایمان امانتدار ہے اللہ تو دی تجارت برکت پا دے تے جان دیو 470 دے رہن والے ہو میرے نبی دی دعا دا سمر کی نکلیا میرے نبی دی دعا دا سمر کی لبیا میرے نبی دعا دیتی اللہ نے رنگ لائے صحابہ کہندے نے ہے تاجر سیاںا سی بندہ غریب سی مگر نبی پاک دی دعا دے بعد اسی ویکھیا حضرت عروہ دے گھر دے سامنے 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہویا کردے سن اس دور دی سب تو قیمتی سواری گھوڑا سی اس دور اندر میرے نبی دی دعا دا ثمر اس صحابی کروڑا پتی ہو گیا سی اللہ نے اتنا نوازیا سی اور حضرت عروہ خود فرماندے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی اللہ مینوں مٹی چوں منافع دے دیا کردا سی انیاں قیمتی میرے پیغمبر دیاں دعاواں آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو ایک اور واقعہ تواڈے سامنے بڑا دل نشین واقعہ اللہ اکبر ایمان نو تازہ کر دین والا واقعہ تواڈے سامنے رکھا جدوں نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم مکہ پاک تو ہجرت کر کے مدینہ المنورہ اندر گئے نے مدینہ المنورہ اندر اللہ تو انو ہی لے جائے اور مکے جانا جے اللہ مکے بھی لے جائے تو مدینے بھی لے جائے دل میرا لگتا ہے مکے اور مدینے میں دل میرا لگتا ہے مکے اور مدینے میں قرآن و سنت کو سجایا میں نے سینے میں دل میرا لگتا ہے مکے میں ہے بیت اللہ مدینے سنا رسول اللہ دکھا دے مجھے میرے اللہ دکھا دے مجھے میرے اللہ میری باری بھی کہہ لو سبحان اللہ آمین ہی کہہ چھڑو چلو تو انہوں بھی نار لڑنا دکھا دے ہمیں ہمارے اللہ اسی ہی مہینے میں دل میرا لگتا ہے مسجد نبوی بڑی پیاری ہے جنت کی کیاری ہے میری بھی تیاری ہے اللہ جی ہماری بھی تیاری اونچی کبو یار تلا گجر بیٹھا ہے شاید گال بانی جائے اپنی اونچی کبو اللہ اینو بھی لے جائے اللہ آپا نو بھی لے جائے جاندے ہو ہی نہیں جنہاں نو رب بلا دے پیسے نال کوئی نہیں جو جاندا اے تواڈے علاقے دے ارباں خرباں پتی گھر بیٹھے ہونے انہاں نوں پتہ ہی نہیں ہونا بھی مکہ کیڑی شے تے مدینہ کیڑی شے تے فروٹ دی ریڑیاں لان والےاں وی حجاں کیتیاں ہوئیاں
ہماری بھی تیاری ہے، اللہ جی ہماری بھی تیاری ہے، کیا مزہ ہے وہاں جینے میں دل میرا لگتا ہے۔ اللہ اکبر، میں قربان جاواں، نبی پاک مکہ پاک تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر گئے نا، تے میرے نبی دا لوگاں نے استقبال کیتا، بڑا پیار کیتا، بڑی محبت کیتی میرے پیغمبر دے نال، لوگاں بڑے تحفے دیتے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے میں چھوٹا بچہ سی، میری والدہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا نے میری انگلی پکڑی کہ نبی پاک کو لے کے آ گئیاں، فرمایا اللہ دے نبی جی لوگاں بڑے بڑے تحفے دیتے، ایک تحفہ میں بھی لے کے آئیاں، ایک ہدیہ میں بھی پیش کرنا ہے۔ ماں جی کی لے کے آئے ہو؟ فرمایا سونے ہو میرا پتر ہی تحفے چ رکھ لو۔ اور ماں دی سوچ تمہیں صدقے جائیے، انہیں آکھیا پتر نو نبی پاک دی محفل بوانیاں رنگ لگ جان گے، جنوں نبی پاک دی محفل مجلس لب گئی، پھر اللہ تعالیٰ نے اندے تے وارے نہارے کرتے نا بھائی۔ اپنی اولاد دی مجلس تے غور کریا کر، مجلس وگاڑ دیجئے اولاداں نو۔ کیسی عظیم ماں ہے، کیسی عظیم سوچ ہے نبی پاک نے۔ آپ نے فرمایا نا مشہور زمانہ حدیث ہے، اچھی مجلس دی مثال لیں جی میں خوشبو والی دکان، سمندری کریمیاں کس طرح اس سے چلے جاؤ بھائی ذوالفقار کول، خوشبو والی جنی دیر بہو خوشبو تے آئے گی۔ تے گندی مجلس دی مثال لیں جی میں پٹھی والے کول بیٹھ جاؤ، اور کوئی نہیں تے دھواں تے پوے گا نا۔ اچھی مجلس پتر نو ویکھیا کر کنا کول بیندا ہے، شرابیاں کول بیٹھا شرابی بن جائے گا، اس زانیاں کول بیٹھا زناکار بنے گا، جواریاں نال رلیا جواری۔ بیٹی دی مجلس تے خیال کر کیسیاں عورتاں کول بیٹھ دیئے، بے حیاواں کول بیٹھی بے حیا بنے گی، انہوں غیرت والا بنانا ہے، غیرت والیاں دی مجلس دے۔ ماں نے بڑی عظیم سوچ سوچی، نبی پاک دی مریدی اندر اپنا بیٹا دے دیتا ہے غلامی اندر۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی نے میرے نبی دی 10 سال خدمت کی تھی، 10 سال۔ واہ جناب انس تہاڈی عظمت نو سلام ہے، لوگ میرے نبی دے دیدار دی ایک جھلک نو ترس دے پینے۔ 10 سال میرے نبی دیاں جتیاں سیدھیاں کردا رہیا، 10 سال میرے نبی نو وضو دا پانی لیا کے دیندے رہے، 10 سال میرے نبی دیاں خدمتاں دے اندر۔ 470 والیو ایتھے ایک گل بھی سمجھانا چاہنا توانو، میری عادت ہے میں اپنی ہر گفتگو نو معاشرے تے ضرور لے آنا ہونا، میری عادت بنی ہوئی ہے۔ ویسے میں سمجھنا ہونا بھی انج چاہیے، معاشرے دے جڑے بگاڑ نے انہاں نو ختم کرنا چاہیے۔ اے خادم ہے میرے پیغمبر دا، اے میرے پیغمبر دا نوکر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی کردا ہے۔ اج اسی وی کئی لکھے ہوئے نے نوکر، دکاناں تے کام کرن واسطے، کھیتی باڑی دا کام کرن واسطے، گھراں وچ کام کرن واسطے، مویشی سانبھن واسطے، مگر ساڈا وتیرا کی ہے؟ اللہ دے رسول دا وتیرا کی سی صلی اللہ علیہ وسلم؟ اسی نکی نکی گل تے گالیاں دینے آ، مندا بولنے آ، تھکے مارنے آ، بڑا کچھ کہنے آ، تنخواہاں کٹ لینے آ۔ حضرت انس فرماتے نے 10 سال نبی پاک دی نوکری کیتی، 10 سال اندر میرے نبی پاک مینوں کدی جھڑکیا تک نہیں، اف دا جملہ نہیں بولیا۔ کیسی سونی سیرت میرے نبی دی، ایسا سونا کردار میرے نبی دا۔ اسی تے جناب ماڑا بندہ سمجھ کے سیری کر جانے ہاں، نکیاں نکیاں گلاں تے تھپڑ، نکیاں نکیاں گلاں تے تکے۔ میں ایک دفعہ نا اکاڑے دے علاقے بیان کرنے واسطے گیا تے مینوں بھائی کہندے نے مولانا ایتھے قاضی صاحب نے انہاں 10 حج کیتے تے انہاں دا ہوٹل ہے بڑا اچھا، تے انہاں دی خواہش ہے بھی اسی قاری صاحب نوں کھانا کھلانا، تے وہ اسی چلے کہ میں یار 10 حج کیتے آپاں بھی زیارت کریے حاجی صاحب دی، چلے گئے بہ گئے، انہاں بڑا اچھا ماحول بنایا۔ تے تانوں پتہ ہوٹلاں تے چھوٹے چھوٹے بچے 10-12 سال اکثر یتیم بچے ہوندے، انہیں بلایا پتر گل سن، او دوڑیا جی آجی جی پچھلے کمرے چنے کہ سونا جانا شیشے والا جگ گلاس لیا، پانی لیا تو کے ذرا قاری صاحب واسطے۔ او بچہ لے آ رہا سی، انہوں کدھر ٹھڈا لگیا اڈ گیا تے او جگ ٹوٹ گیا۔ پھر مینوں نہیں یاد بھی آجی ہوندے سر وچ کنیاں جتیاں ماریاں، کنیاں انہوں گانا دتیاں۔ میں کہا اٹھو پائی آپاں کوئی نہیں اتھوں روٹی روٹی کھانا۔ کی ہویا مولوی صاحب کی ہویا؟ میں کہا یار یتیم ہے، اندہ باپ نہیں سر تے تاں مار لیا، جے باپ اندہ کوڑ اندہ تے تینوں میں ویکھدا تو اندے سر جتیاں ماردا، ماڑا سمجھ کے مار لیا، بچہ سمجھ کے مار لیا۔ کی فائدہ تیرے 10 حجاں دا بھی تیرے دل وچ انسانیت دی قدر ہی موجود نہیں، کوئی
فائدہ نہیں ایسی نیکیاں دا جے تیرے دل اندر انسانی ہمدردی موجود نہیں ہے. چھوٹا جا بچہ تو دا سر سجاتا مار مار کے کی تیرے کول بیٹھ کے کھانا کھا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تو قربان جائیے. اسی نکی نکی گل تے تنخواہ کٹنے. آقا فرماندے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. میری امت دے لوگو نماز پڑھیا جے, نماز دی پابندی کریا جے تے اپنے متحد لوگاں نال چنگا سلوک کریا جے. اسی یار او نوکر تے نوکر رہ گئے جڑی بیوی ساڈے گھر ہے, اسی جدوں اونوں بولنے اوندا خاندان پڑھنے. نمک مرج دے وعدے کاٹے تو ہے ہی فلانی نسل دی, تو ہے ہی فلانے خاندان دی. نبی پاک نے فرمایا خاوند دے ذمہ عورت دا اے بھی حق ہے کہ غصے چاہ کے اپنی بیوی نو نسب دا تانا نہیں مارنا. اسی جدوں گل ہوئے نسب تے ہی پہنچنے ہیں, خاندان تے ہی پہنچنے, نسلاں پڑھنے ہیں. یاد رکھیو فقیر دا ایک جملہ, عورت حسن دی ملکہ ہوئے اپنے خاوند نال چوپڑی چ بھی رہنا گوارا کر لیندی ہے, پر دنیا دی کوئی عورت اپنے والدین اپنے بہن پائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی. جدوں تو والدین تے گیا تو خاندان تے گیا دراڑ پہ جائے گی رشتے. اللہ اکبر. حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے میرے نال نبی پاک دا ایسا وتیرا سی کہ اللہ دے نبی مینوں کوئی کام گلاندے, میں باہر جاندا نا تے میں بچے ویکھدا کھیلدے, میں انہاں نال کھیلن لگ جاندا. اللہ دے نبی انتظار کر کر کے میرے پیچھے آندے, آ کے ویکھدے نا میں کھیل رہا. اللہ دے نبی مینوں آ کے ایتھوں پکڑ لیا کردے تے آقا فرماندے انس میں تینوں کتھے گلایا سی, تے میں معصوم جے تیرے نال کہنا سونیا میں بھول گیا, مینوں یاد نہیں رہیا. تے میرے نبی تھپڑ نہیں سی مار دے, تکا نہیں سی مار دے, مندہ نہیں سی بول دے, میرے نبی سینے لا لیندے پیار کر دے. آقا فرماندے انس بیٹا جا جڑے کام گھلایا وہ کام کر کے آنا, چل ہن دوڑ جا کام کر کے آ. اللہ اکبر. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اے سیرت ہے میرے پیغمبر دی, اور صفت جو انس نے بیان کی تھی. آقا دی میں سیوا 10 سال کیتی, آقا سونے شفقت کمال کیتی. کہندے مینوں جھڑکیا دبایا ہی نہیں, آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں. اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں, اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں. سونے جیا جگ وچ آیا ہی نہیں. اللہ والوں ایسا اخلاق پایا ہے, صادق الامین سونے لقب پایا ہے. انہاں نوں وی آقا سینے نال لایا ہے, جنہ کدے ہس کے بلایا ہی نہیں. آقا جیا جگ وچ آیا ہی نہیں. آو اپا گل کنارے لائیے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے ایک دن میری امی جان آئیاں, کہندیاں اللہ دے نبی جی میرا بیٹا انس تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں؟ فرمایا بڑا اچھا بچہ ہے, بڑی خدمت کردا ہے. تے ماں ہی ہوندی ہے, اے ماں ہی ہے جڑی کہندی اللہ سانو کچھ نہ لبے ساڈے پتر نو سارا کچھ لبے. اے ماپے ہی نے جڑے کہندے نے ساڈے تے جویں مرضی مشکلاں آ جاون ساڈی اولاد تے کدی نہ آون. والدین تو ود کے وفادار رشتہ دنیا چ کوئی نہیں. اپنے ماں باپ دی قدر کریا کر. ماں کہندی آقا جی میرا پتر خدمت چنگی کردا ہے, اینو کوئی برکت دی دعا ہی دے چھڈو, کوئی برکت والی دعا ہی رحمت والی دے چھڈو. تے میرے پیغمبر نے حضرت انس بن مالک رضی اللہ عنہ 4 دعاواں دتیاں, 4 دعاواں. اللہ آقا فرماندے نے اللہ سونیا انس بن مالک دی عمر وچ برکت پا دے, انس بن مالک دی اولاد وچ برکت پا دے, اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے. اللہ سونیا انس بن مالک تے جنت نو واجب فرما دے. 4 دعاواں میرے پیغمبر نے دتیاں تے جان دیو حضور دی دعا دا ثمر کی نکلیا. ان صلاتک سکن لہم, کڈی برکت والی دعا میرے پیغمبر دی عمر دی دعا دتی. 107 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے پائی دنیا اندر. میرے نبی نے اولاد دی برکت دی دعا دیتی. حضرت انس بن مالک دی زندگی اندر
حیاتی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں تے پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی 100 نال بھی زیادہ آپ اپنے بچیاں چ بیٹھے چھپ جایا کردے سن اے دعا میرے پیغمبر دی دا سمرے اللہ اکبر ذات محترم تیسری دعا مال دی دیتی حضرت انس فرماندے نے لوگوں مدینے چ میرا ایک باغ ہے کھجوراں والا لوکاں دے بھی بڑے بڑے باغ او بھی محنت کر دے میں بھی محنت کردا لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا اے ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا دا سمر میرے نبی دی دعا رحمت جنوں لب گئی اللہ نے رنگ لا چھڈے اے تسی جننے آ کے بیٹھے ہو 470 دے باسیو یردو دما تو آن والے میرے بھائی تلا گجر صاحب دی دعوت تے آئے ہو دینی درسگاہ دے اندر ویرو آؤ میں تنوں تحفہ دے کے جاواں ہونے واقعات سنن دے بعد ساڈے دل وچ وی ارمان جاگدے نے ساڈے دل وچ وی خواہش پیدا ہوندی ہے یار کوئی انج دی دعا سانوں وی لب جائے جویں اللہ نے صحابہ کرام نوں نوازیا اللہ سانوں وی نواز چھڈے سنو پھر 470 والیو 2-4 عمل تواڈے سامنے عرض کراں دعاواں میرے پیغمبر دیاں لے لو دعاواں کملی والے دیاں آقا علیہ السلام فرماندے نے اللہ سونیا پہلا عمل نوٹ کرو آقا فرماندے نے اللہ سونیا جیڑا بندہ عصر دی نماز پڑھے عصر دی نماز اے ظہر تو بعد مغرب تو پہلے جڑی درمیانی نماز عصر والی دیگر والی نماز فرمایا جڑا بندہ نماز عصر پڑھے پھر عصر دے فرضاں تو پہلے 4 رکعت نفل پڑھے 4 رکعت نفلی نماز پڑھے حضور فرماندے نے رحم اللہ سونیا اینو رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے بلندیاں نال نواز دے اللہ اکبر ذات محترم عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر میرے پیغمبر دی دعا دا حقدار بن جائیں گا جویں اللہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے توشہ دہان وچ برکت پائی جویں اللہ نے حضرت انس بن مالک دے مال وچ برکت پائی اللہ تینوں ہی برکت نال نواز دین گے میری بہنا چاہنی ہے میری اولاد نیک بن جائے عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر ویریا چاہنے مینوں رزق حلال لبے عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر چاہنے میرا پتر قرآن دا قاری بن جائے دین دا عالم بن جائے عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر چاہندے ہو اپنا کاروبار لب جائے اچھی سواری مل جائے خواہشات دی تکمیل چاہندے ہو عصر دے فرضاں تو پہلے 4 نفل 10 منٹ لگ جان گے زیادہ تو زیادہ کڈ 10 منٹ تے اللہ دی رحمتاں دا نزول ویکھ کڈ 10 منٹ تے میرے نبی دی دعا دا ثمر ویکھ دعاواں کملی والے دیاں ایڈیاں قیمتی دعاواں مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا اے دعا ہی سی نا نبی پاک دی دعا ہی سی اللہ اکبر نبی پاک دی دعا دوسرا عمل نوٹ کر لو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رات نو میاں بیوی گھر چ آرام کرنے آرام بیوی دی اکھ کھلی تہجد دے ویلے اپنے خاوند نو کہندی اٹھنا اللہ دیا بندیا آپ رب نو منا لئیے نماز تہجد پڑھیے آ رب دی بارگاہ اندر کھڑوئیے اٹھدا نہیں اوندے چہرے تے پانی دے چھٹے مار دیے خاوند نو اٹھا لیندی خاوند اٹھیا بیوی نو اٹھا لیندا ہے دونوں جانے وضو بنا کے مصلی ڈال لیندے نے جیڑا جوڑا رات نو اٹھ کے اپنا آرام چھڑ کے اپنا سکون چھڑ کے نماز تہجد پڑھدا ہے اللہ دے نبی اس جوڑے نو ہی دعاواں نال نواز دے آئے اللہ اس جوڑے نو برکتاں نال نواز دے اس جوڑے نو رحمتاں نال نواز دے میری بہنا چاہیے تیرے گھر سکون ہو جائے چاہیے تیرا خاوند تیرے حقوق دی پاسداری کرے چاہیے تیرا خاوند تیرا حق نہ مارے چاہیے تیرے خاوند تے کوئی مشکل نہ آوے نماز تہجد تہاوی پڑھیا کر اپنے خاوند نو بھی پڑھایا کر پڑھو نماز تہجد میاں بیوی تے نبی پاک دی دعا دے حقدار بن جاؤ اللہ انج نوازے گا جویں اللہ تعالی نے حضرت عروہ بارکی رضی اللہ عنہ نوازیا انج اللہ نواز دین گے اللہ اکبر دا ماواں دی بڑی خواہش ہوندی ہے میرا پتر قرآن دا حافظ بنے مولوی جی دم کرو نا مولوی جی میرے پتر دی گلاں یاد نے حافظہ بڑا کمزور ہے چینی دم کر دیو میری بہنا نماز تہجد پڑھیا کر اثر تو پہلے 4 نفل پڑھیا کر
حضرت ابو ہریرہ نو حضور دی دعا لبی سی تے حدیث دے حافظ بن گیا سن تم ہی پڑھ تیری اولاد قرآن دی قاری بن جائے نبی پاک دی دعا حاصل کر لو تیسرا عمل محبوب فرماندے نے اللہ اونوں وی رحمتاں برکتاں نال نواز دے جیڑا بندہ لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کردا ہے لین دین دے معاملات اندر تسی لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کرن والے بن جاؤ اللہ اکبر اج زمین تے اللہ دی زمین تے لوکاں واسطے تو آسانیاں پیدا کر اللہ قیامت والے دن تیرے واسطے آسانیاں پیدا کر دین گے آسانیاں پیدا کرو سختیاں نہ کرو اللہ اکبر لوکاں دے نال تنگی نہ دل تنگ نہ کریا کرو آسانیاں پیدا اللہ اکبر او لین دین تہاڈا جنساں دا ہوے او لین دین مویشیاں دا ہوے او لین دین سودا سلف دا ہوے او لین دین بھاویں پلاٹاں دا زمیناں دا مکاناں دا ہوے او لین دین بھاویں بیٹیاں بیٹیاں دے رشتیاں دا ہوے آسانیاں پیدا کرنیاں نے آسانیاں نہیں ساڈا منڈا پروفیسر ہے پھر تسی 10 ایک مرلے دا تے مکان منڈے نوں دیو گے نہیں اسی آخر پھر ایڈا پڑھا لکھا ساڈا منڈا انجینئر ہے تے پھر گڈی تے تسی دینی ہے نا اے کیڑی گڈی دیو گے تسی پھر اے 2 تولے دی تے پھر سونے دی انگوٹھی تسی ساڈے منڈے نوں پانی ہے اچھا جی اچھا جیڑا تواڈے بازار وچ چوک وچ کھڑو کے تانوں جاندیاں نوں کہے بھی حاجی صاحب 10 روپے اونوں کی کہندے ہو بھلا منگتا کہندے ہو کہ نہیں تے اے منگتا نہیں جڑا سوہریاں کول سونے دی انگوٹھی منگدا اے وڈا منگتا ہے اے جے جینون منگتا اے ظالماں جڑے بندے نے 18-20 سال دی بیٹی اپنے جگر دا ٹکڑا ہی تیرے نال ٹور چھڈیا اونے پیچھے کی رکھ لے ڈیمانڈاں کر دیو ذلیل کر دیو لوگاں نو 4 ڈگریاں پھک آ گئیاں کی فائدہ تیریاں ڈگریاں دا جے تو سوریاں دے پلاٹ وچ ہی رہنا ہے کی فائدہ تیریاں تعلیماں تے ڈگریاں تے پڑھائیاں تے تیرے عہدے دا جے تو اپنے مال دا فرنیچر تک نہیں لے سکدا ڈیمانڈاں کر دیو کنے غریباں دیاں بیٹیاں گھراں وچ بڈھیاں ہو گئیاں تہاڈیاں ڈیمانڈاں دی وجہ کنے غریب بابیاں خودکشی کر لی اس در تو بھی 6 تیاں نے میں کنوں لے کے دیاں گا ہی نہ خدا دا خوف کریا کرو آسانیاں پیدا کرو اینا مشکل نکاح نو کر دیتا ہے کہ زنا معاشرے عام ہو گیا آسان کرو نکاح نو آسان کرو بیٹیاں والے نو بھی کہاں گا تسی بھی کوئی خدا دا نام لیا اسی بھی اوتھے ویانی جڑا سرکاری ملازم ہو سکے بھرا دا پتر نمازی بھی ہے دیندار بھی انہوں نہیں دینا رشتہ کیوں مکان انہاں کول چج دا کوئی نہیں آپاں کوٹھی والے نوں ویاہ کوٹھی والے نوں عزت نہیں لبنی سیال کوٹ دا ایک بندہ اس چکر وچ بھی کوٹھی چنگی ہے نوکری چنگی تنخواہ بہتی سرکاری ملازم اور پوچھے ہی نہیں کچھ عالمہ بیٹی مرزئی نال ویاہ کڈی اس چکر کو خدا دا خوف کرو بیٹی نو جہنم دا بالن بنا چھڑے آئی کدی دینداری بھی ویکھیا کر میں فیصلہ بات دے اللہ دے ولی اس نو جاننا ہاں کروڑاں پتی آدمی بیٹی جوان ہوگی تو مینوں کہندے مولانا بچی جوان ہوگی کوئی رشتہ لبو یار دیندار میرے ہن دین اسی بھی ایڈا امیر بندہ ہے ایداں دا ہی لبنا پینا آپاں کانوں اس رولے نو پینا میں گل ہی کوئی نہ کیتی اگلے جو میں فون آ گیا بھی بچی دا نکاح ہے تہاڈی دعوت میں لو نکاح بھی رکھی بیٹھے میں پہنچیا اوتھے تے میں ویکھیا جڑا دلہا بنیا تلا بھائیو ایک عالم دین دی گڈی دا ڈرائیور سی تے میں کہا سب پتہ بھی دیندا ہے کون ہے تے ڈرائیور ہے تے 2 مرلے دا مکان جھوٹ تا نہیں کو بول دیتا ہے نہیں مینوں سارا پتہ ہے آپاں نوں اس گل نال کی دھی دا حصہ دیاں گے آپے اپنا مکان بنان تے جو مرضی کرن آپاں نوں اس گل نال کوئی نہیں بھی امیر ہے کہ غریب ہے بس میں کہا لبا کتھوں آندے جویں تانوں کہیا سی اونج اس عالم دین نوں بھی کہیا سی اونے آکھیا بھی بچہ نیک چاہیدا تے میرے نال آندے میں اونوں بلا کے ایک کوئی سوال پوچھیا اسی تے پوچھنے نا تعلیم کنی ہے ڈگری کیڑی ہے تنخواہ کنی نوکری مکان گڈی حاجی پوچھدا پتر سویرے فجر دی نماز کنے منٹاں تے ہوئی سی اے وی گل کدی پوچھی جے بیٹی بیان لگا تھی جنوں 20 سال پالیا ہی کتھے بیان لگا کدی انج دی گل بھی پوچھی پتر نماز فجر دی کنے منٹاں تے ہوئی انہاں کہا سب 4:30 بجے آندا اگلے جمعے آ کے نکاح لے جے انج بھی شادیاں ہو جاندیاں جے انج بھی نکاح ہو جاندے نے اسی نکاح نو مشکل ترین کام بنا دیتا ہے وہ نوجوان نہیں جی اجے پیراں تے نہیں کھڑوتا جویں دا تسی کھڑا کرنا ہے قبر وچ جا کے ہونا پیراں تے تا 1.5 سال دا بچہ بھی کھڑو جاندا پتہ نہیں کیداں دا کھڑا کرنا
نہیں میرے مسلمان بھائیو، آسانیاں پیدا کرنیاں نے، آسانیاں پیدا کرنیاں نے۔ اللہ اکبر۔ او مشرکین مکہ، مشرکین مکہ حضرات محترم جہالت اسی انہاں دے اندر جہالت، بیٹیاں زندہ دفن کر دیا کر دے، قادلی کر دے سن، لو جی ساڈا کوئی جوائی بن جائے گا، ساڈا کوئی داماد بن جائے گا، نظراں چکانیاں پین گیاں، لو جی اوندا ادب کرنا پائے گا، داماد بن جائے گا، ساڈے واسطے گالی بن جائے گی، زندہ نپ دیندے سن، مار دیندے سن اپنیاں بیٹیاں نو۔ اللہ اکبر۔ اج ساڈے معاشرے چ وی ایک کام لوٹ آیا ہے، کئی لوگ اپنیاں بیٹیاں جناب سندھ دا کراچی دے ایک بندے 24 دناں دی بیٹی دے گلے چ چھری مار کے بیٹی مار دیتی، ایک بندے نے سندھ علاقے چ بیوی دے پیٹ اندر جناب چاقو مار مار کے بیوی قتل کیتی، کادے لئی؟ ڈاکٹر کہندے نے الٹرا ساؤنڈ دے ذریعے انہیں بیٹی نو جنم دینا ہے۔ اے تانوں پتہ نہیں میاں والی دے خبیث نے ایک چھوٹی جی بچی دی جناب چھاتی اندر 5 گولیاں ماریاں سن پچھلے سال اندر، اتنا ظلم ہوندا پیا ہے۔ اوہی جہالتا، اوہی جناب گندے ذہن، اوہی جناب جہالتا لوٹیاں ساڈے معاشرے دے اندر۔ جان دیو میرے مسلمان بھائیو اے کیوں لوٹیاں نے؟ حضرات محترم جہالت اپنی جگہ تے وے، لوگ کچھ اس وجہ کر کے بھی ڈردے نے، جوان ہوئے گی ڈیمانڈاں کتھوں پوریاں کران گے؟ معاشرے دے اندر اسی ایڈا تنگ کر دیتا ہے نکاح نو، اینیاں ڈیمانڈاں ڈے جناب لوگاں دے سامنے پلندے لے کے رکھ دینے ہاں، لوگ پریشان بھی ہو جاندے نے۔ اے ویریو بیٹیاں نو عزت دیو، انہاں دی ناموس دا خیال رکھو، انہاں دی عزت دا خیال رکھو، تعلیم و تربیت دا خیال رکھو۔ اللہ اکبر۔ رشتہ بیٹا جوان ہو جائے، بیٹی جوان ہو جائے، جلدی رشتہ داریاں کرو، قائم کرو، جلدی نکاح کرو، زنا تو بچن، نکاح والا حلال رستہ اختیار کر لیون، لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کرنیاں نے۔ مینوں گل بھول نہ جائے، گل یاد آ گئی۔ اللہ میرے بھائی نا گوجرے تو آئے نے ماشاءاللہ سفر کر کے تقریر سنن واسطے، تے انہاں دی ایک چھوٹی جی بچی نال آئی، اللہ تعالی توبہ ٹیک لو، توبہ ٹیک سنگ تو آئے ماشاءاللہ، اللہ انہاں دا سفر قبول فرما۔ انہاں دی چھوٹی جی بچی نال آئی ہے، او دی ایک فرمائش ہے، تسی کو میں سنا نہ دیاں دو ایک جملے۔ او جڑے خبیث نے میاں والد نے بیٹی دی چھاتی گولیاں ماریاں سن تے اودوں 2-4 جملے میں پڑھے سن، او بچی دی بڑی فرمائش ہے۔ چلو اپا گل مکانے ہو تانوں لفظ سنا کے نا گل کنارے لانے۔ کیوں تم نے یہ بابا ظلم کیا، میں رب کو جا کے بتاؤں گی، میں رب کو جا کے بتاؤں گی، میری ماں کو تم نے جو درد دیا، میں رب کو جا کے بتاؤں گی، تو نے پھر جو مجھ کو مارا ہے، میری ماں کا کلیجہ پھاڑا ہے، میری ماں کو جو تم نے ہے روک دیا، میں رب کو جا کے بتاؤں گی، مجھے مار کے جو تو زندہ ہے، تو انسان نہیں تو درندہ ہے، تو انسان نہیں تو درندہ ہے، تو نے اپنی ہی بیٹی کو قتل کیا، میں رب کو جا کے بتاؤں گی، میں روز محشر آؤں گی، میں روز محشر آؤں گی، رب سچے کو بتاؤں گی، میرے اپنے ہی باپ نے مار دیا، میں رب کو جا کے بتاؤں گی۔ بیٹیاں نال بھی پیار کرنا ہے، بیٹے جوان ہو جان نکاح جلدی کرنے نے۔ حضرات محترم برکتاں رحمتاں دا اصول چاہندے ہو، لین دین وچ آسانیاں پیدا کرو، گل مک گئی جے۔ آقا فرماندے نے اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رہے، او بندہ آباد و شاد رہے خوشا۔ کیڑا بندہ؟ فرمایا جڑا میری حدیث نو سندا ہے، جویں سندا ہے اونج لوکاں تک بھی پہنچا دیندا ہے۔ حدیثاں آپا نویں کام شروع کیتے ہوئے، اٹھے گا فیس بک تے گندی ویڈیو لب کے اپلوڈ کرنا، گندا لٹریچر لب کے اپلوڈ کرنا، پھر فخر کردا ہے 2 لاکھ ویو پی آئی میری ویڈیو تے 2 لاکھ گناہ جڑا کھاتے پہ آن دی سمجھ نہیں آئی۔ او میرے بھائیو اگے ہی گناہگار بندے ہیں یار، اگے کنیاں نواں گناہاں دا کھاتا کھول لیا جے، انگل جڑی تیری چلی ہے نا اے تو مر جانا ہی، اے ویڈیو قیامت تک چلنی ہو۔
تے مرن تو بعد بھی تیرے کھاتے گناہ پینا کوئی کام کرن والا کر یار حدیثاں پھیلایا کر علماء ویکھ لے پوری مجلس اندر چہریاں تے رون بندے آندے نے مولوی بڑے موٹے تازے ہوندے نبی پاک دیاں حدیثاں سناندے دعا ہے نبی پاک دی دعا دا ثمر ہے تسی بھی سناؤ اے جڑے 12 وجے ہوئے نا چہریاں تے رونقاں آ جان گی تسی ویکھ لو پورے مجمع جننے علماء بیٹھے نے تانوں چہرے پکھدے سونے نظر آن نبی پاک دی دعا دا ثمر ہے دعاواں تسی بھی لو فیس بک تے قرآن دی آیتاں نہیں لکھ پا سکدے حدیث نہیں نبی پاک دی شیئر کر سکدے گندے لٹریچر حدیث سننا جویں سننا پھر لوگاں تک پہنچانا او میں ادھر صادق آباد دے علاقے بیان کرن گیا تے مینوں پائیاں موضوع دے دیتا عدل و انصاف میری کو 2 گھنٹے دے قریب دی تقریر ہے عدل و انصاف یعنی عدل ہے نا ایک جیسا سارے نال سلوک میں یہ تے زور دیتا تے وہ تقریر کرن تو بعد جنوں جا رہے سی نا کھانا کھان تانوں پتہ ہے بھی جلسے تے عوام واسطے ہوندے نے چول تواڈے واسطے بھی ہے عوام واسطے ہوندے نے چول تے مولوی واسطے مال چنگا ہوندا ہے جداں گجر صاحب نے ماشاءاللہ سانوں دیسی مرغا تے بکرا بھی دیسی گھر دا ہے ماشاءاللہ اللہ انہاں نوں جزائے خیر دے اوتھے بھی نا بکرا سی مچھلی سی تانوں یہ بھی پتا بھی ہر مسجد وچ ایک بابا جی بھی ہوندے ہاں جی بابیاں نال ہی مسجداں دیاں رونقاں نے تے او نا اسی گئے کھانا کھان تے ایک بابا جی پیچھے میں پہلا لقمہ قاری صاحب توڑیا بابا بوئے وچ کھڑوتا سی انہوں نے کہا مولوی جی اے عدل ہو رہا میں کہا جی کی مطلب آندا اوتے 2 گھنٹے ساڈا سر کھادا ہی بھی اکو جیا سارے نال اسی چول توں بکرے واہ اے گادا عدل ہے مینوں اور کوئی گل نہیں ہے میں کہا بابا جی سانوں نبی پاک دی دعا لگی ہوئی ہے اللہ دے نبی نے فرمایا ہے چہرے ترو تازہ رہن خوشا انج سمجھو سادے لفظاں چ چنگا کھان سونا پان جڑے میریاں حدیثاں سنن یاد کرن پھر اگے بھی سنان مرکز موجود ہے ادارہ موجود ہے آؤ قاری صاحب دے کول حدیثاں یاد کرو حدیثاں سنو لوگاں تک پہنچاؤ رونقاں آن گیاں نور آئے گا اللہ دیاں رحمتاں وسن گیاں میرے نبی دا تسی جنے بندے بیٹھے ہو وعدہ کر دیو اسی اپنے بچیاں نو عالم دین بنانا ہے انشاءاللہ اپنے بیٹیاں نو قرآن دا حافظ بنانا بیٹیاں نو بھی دیندار بنانا ہے بناؤ گے نا ادارے چ بچے کلانے ہیں چھٹیاں چ بچے ضائع نہیں کرنے کلنے نے مسجد بھیجو گے نا نبی پاک دیاں حدیثاں حضور دے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول گل موگی اچھی کہو سبحان اللہ مطلب تسی بڑے ہی کالے ہیں میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوں گول آقا جدوں بولے قرآن بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے آقا جدوں بولے قرآن بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول آقا جی دے قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی یہ مجبوری ہے من یا نہ من میری یہ مجبوری ہے اے سانو امتی دے در تے نہ رول مینوں امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم جیڑا زکات دیوے صدقہ دیوے عشر دیوے محبوب دی دعا اونوں لبنی ہے اللہ کولوں دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے اج دا پروگرام میاں سی ڈی سینٹر اسلامک سینٹر تو یوٹیوب چینل تو بھی تانوں مل جائے گا انہاں کولوں بھی مل جائے گا تمام احباب انہاں پائیاں نال بھی پیار کریا کرو جنہیں بچیاں پڑھے ہیں جنہیں پڑھا رہے نے اور جنہیں انہاں سارے واسطے دعا فرماؤ بالخصوص ساڑی مظلوم بہن ڈاکٹر عافیہ صدیقی واسطے اور اسی طرح بیماراں واسطے فوت شدگان لوگاں واسطے دعا فرماؤ
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب یا العالمین اللہ سونیا سی گناہگاراں سیاکاراں اللہ تیری رحمت امیدوار مولا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونیا جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما یا اللہ ساڈی اس بہن پاکستان دی بیٹی ڈاکٹر عافیہ صدیقی نو رہائی عطا فرما یا اللہ تو تے او ذات ہیں جڑی یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچوں زندہ بار لے آن والی اللہ تو ساڈی اس بہن نو میری رہائی عطا فرما اللہ تیری ذات تے او ہے جو یوسف علیہ السلام نو جیل دے قید خانے چوں کڈ کے عزیز مصر بنا دیندی ہے اللہ اپنی رحمت دے نال ساڈی اس بہناں نو بھی آزادی نصیب فرما جتنے مسلمان جتنے مجاہدین دشمن دی قید اندر نے سارے نو رہائی عطا فرما یا اللہ ساڈی جماعت دے بہت بڑے عالم دین مجاہد اسلام امیر المجاہدین مولانا عبدالسلام بن محمد رحمت اللہ رحمت واسعہ اللہ تیری بارگاہ چاہ گئے نے اللہ تو اپنے بندے دی حسنات نو قبول فرما اللہ ساڈے انہاں بزرگاں ساڈے دین دے اس عالم دی قبر نو جنت دا بغیچہ بنا یا اللہ انہاں ساڈے بچیاں انہاں طالب علماں نو اس طرح دا عالم اور باعمل انسان بنا کے تو انہاں تے راضی ہو جائے یا اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما بھائی طلحہ سمیت جتنے احباب اس ادارے نال محبت کر دینے تعاون کر دینے اللہ تو سارے دے گھراں نو آباد فرما اللہ سونیا جنہیں بچے پڑھ رہے ہیں استاذہ اکرام پڑھا رہے ہیں تو سارے واسطے خیر و برکات دا نزول فرما یا اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی اللہ سی تیرے تے راضی ہیں مولا تو ہی ساڑے تے راضی ہو جائے اللہ ساڑے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد جتنے مسلمان فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا یا اللہ جنہیں زندہ نے صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ لا الہ الا اللہ دی بنیاد تے مرد وجود چاہن والے اس ملک دی حفاظت فرما یا اللہ دے اندر قرآن و سنت دا بول بالا فرما اللہ کوئی نیک اور عادل حکمران عطا فرما یا اللہ کوئی دیندار لوگ حکمران عطا فرما یا اللہ سانوں میں ہدایت دے کہ اسی بھی جدوں الیکشن دا موقع ہے اسی نیک لوگاں دا انتخاب کریے اللہ دیندار لوگاں دا انتخاب کریے اللہ جی اسی بھی لالچیاں اسی بھی بندیاں دیاں گلاں چاہ جانے ہیں یا اللہ اسی بھی چند ٹکیاں دے لالچاں چ پھر چوراں ڈکیٹاں دے پیچھے لگ جانے ہیں مولا سانوں بھی ہدایت دے یا اللہ اسی جاننے ہاں یہ ساڈیاں کیتیاں دا ہی نتیجہ ہے یا اللہ اسی جاننے ہاں ساڈے کرتوتاں دا نتیجہ ہے بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا اللہ تو اپنے بندیاں نو معاف کر دے یا اللہ تو غفور رحیم ہے تو اللہ کل شیء قدیر ہے سانو معاف کر دے مولا یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما نیک دیندار بندے حکمران عطا فرما یا اللہ سانو دینداراں دی سپورٹ کرن دی توفیق عطا کر یا اللہ جتنے میرے سمیت میرے بھائی جنہاں دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین دی قبراں نو جنت دا بغیچہ بنا رب ارحمہما کما ربیانی صغیرا یا اللہ جنہیں بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ جنہاں نے اولاد دیتی ہے تابعدار اور فرما بردار بنا اللہ جنہاں بچیاں نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے انہوں عالم اور باعمل انسان بنا ربنا آتنا فی الدنیا حسنتم وفی الآخرت حسنتم وقنا عذاب النار یا اللہ ساڑے بھائی طلحہ گجر صاحب نو صحت والی حیاتی لمبی عطا فرما یا اللہ کار دے اندر خیر و برکات دا نزول فرما مولا کریم تیرے بندے تیرے درد سوالی میریاں ماما بہناں تیرے درد دیاں سوالی اللہ اپنی رحمت نال ساریاں دیاں چوڑیاں نو دنیا آخرت دیاں پلائیاں نال مالا مال فرما دے دل دیاں تمام نیک خواہشات نو پوریاں فرما جو اپنے دل وچ نیک حاجت
حاجتاں رکھ دے نے اللہ تو ساریاں پوریاں کر دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم